انجے ہے کہ نہیں؟ نجاشی دا دربار لگو ہے، حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ نجاشی دے دربار دے اندر کھڑے ہو کے جدو اس نے پوچھے کہ اس پیغمبر دا کام کیڑا ہے تے او پیغمبر تون کس پاسے دعوت دیندا ہے؟ حضرت جعفر نے نجاشی دے دربار دے اندر کھول کے توحید دا اعلان کیتا تے آکھیا کہ او پیغمبر ایہو جیا آون والا ہے، اساں اس دے آون تو پہلے اساں بتاں دے سامنے جھکن والے سے، اس پیغمبر دے آون تو پہلے اساں مردار بھی کھا ویندے سے، اس پیغمبر دے آون تو پہلے ساڈے اندر چھوٹی چھوٹی گل دتے سالہ سال تک خاندان تک لڑائی چلی ویندی آئی، اس پیغمبر دے آمن تو پہلے اساں ذلت دے اندر آسے، اساں خسارے دے اندر آسے، اساں نقصان دے اندر آسے، اس پیغمبر دے آمن تو بعد اللہ نے سانو عزت دیتی ہے، اس پیغمبر نے سانو توحید اللہ راہ بکھایا ہے، سانو اللہ دا دروازہ بکھایا ہے، اے سونے محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے امت تے احسان کیتا ہے کہ امت نو در در دے دروازیاں تے دھکے لیون تو پیچھا ہٹا کے تے ایک دروازہ رب العالمین تے جھکا دیتا ہے کہ تو ان ہر چوکھڑ تے جھکن دی لوڑ کوئی نہیں ہے، ہر جگہ یہی کرن دی لوڑ کوئی نہیں ہے، ہر دے سامنے جبین نیاز جھکاون دی ضرورت کوئی نہیں ہے، جدوں بھی تو ان ضرورتاں پہ منجن، جدوں بھی تو ان لوڑاں پہ منجن، تو ان تواڈے اُتے بیماریاں منجن، تصحیحت خزانے بھی اوہ ذات دیون والی ہے جڑی ایوب پیغمبر نو صحت خزانے دیون والی ہے، تواڈے اُتے تو ان بے اولادی والا تواڈا مسئلہ ہوے تا اولاد خزانے بھی اسے کو لین جڑا زکریا پیغمبر نو اولاد دیندا ہے، تساں تکلیفاں تے مصیبتاں دے پوڑاں دے اندر پھس جاؤ، اوہی کڈھن والا ہے جڑا یونس پیغمبر نو مچھلی دے پیٹ جو کاٹ کے باہر لے آندا ہے، اس واسطے تو نے ایک درد تے میرے محمد نے لے آندا ہے، در در تو ہٹا کے تے دنیا دے درباراں تو ہٹا کے ایک دربار اللہ تے جھکایا ہے، اے میرے محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے آج بیان کرنا توحید سوکھیے، اس وقت توحید بیان کرنا بڑی مشکل ہوندی آئی، اگو لوگ پتھراں نال جواب دیندے ہیں، سوشل بائیکاٹ کر دیندے ہیں کہ اے محمد نہیں بلکہ مزمم ہے، اور سونے محمد الرسول اللہ نو کدی معاذ اللہ ساحرہ دیان کے جادوگرے کدی آدھنے پاگل تے مجنون ہے، زبان نال بھی پھبتیاں کس دیان میرے محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دوتے تے ہتھا نال بھی میرے محمد نو اللہ میرے محمد الرسول اللہ نو تکلیفاں تے مصیبتاں دیندے ہیں، مگر میرے محمد الرسول اللہ نے ساریاں مصیبتاں برداشت کر کے تے امت تے احسان کر دے ہویا، امت تک پیغام حق پہنچایا ہے، اللہ دا دین پہنچایا ہے، تے ول اللہ نے بھی خوش ہو کے اعلان کیتا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اللہ کریم نے فرمایا جڑا آدم پیغمبر تو سلسلہ چلے آئی دین دا، اگر اس دین دی تکمیل ہوئی تا سونے محمد الرسول اللہ دتے، میرے محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنے دندان مبارک بھی شہید کرا کے اپنے رحمت اندر کنڈے نچھاور ہوندے بیگ کے برداشت کر کے امت دی خیر خواہ
صفائی دے اندر ذرہ برابر کمی نہیں آمن دیتی اپنے سارے خاندان نو چھوڑ دیتا ہے وطن نو قربان کر چھوڑیا ہے مگر امت تک پیغام حق پہنچایا ہے اب امت واسطے چاہیے کہ سونے محمد پاک نال سب تو زیادہ محبت تے پیار تے ود رکھے کیونکہ میرے محمد دی قربت بھی سب تو زیادہ اتصال بھی سب تو زیادہ اور میرے پیغمبر دا احسان بھی امت واسطے سب تو زیادہ تیسرے